اللہ اس برکت محفل کو قبول فرمائے اور میرے لجپال مرشد حضور سید قبلہ بابا سرفراز حسین گیلانی بڑی تھکاوٹ بھی ہے لیکن آقا کی حاضری ضرور دیتے ہیں۔ اللہ ان کی عمر دراز فرمائے اور ان کا سایہ ہمارے سروں پہ قائم و دائم رہے۔ ذوق اور محبت کے ساتھ درود پاک پیش کریں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ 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 وسلم علیکہ یا حبیب اللہ۔ کملی والیا کرم دا ہے ویلا کر دے کرم کریم نواز تائی تیرے نام لگ دیا دو شان والی امیم دواز لاد علی دے لاد علی دے لاد لہد تیرے تیدونا کریم نواز تائی اج سارے رحمت دی کربل کے یتیم نواز تیڑا رتبہ نہ کوئی تولے یا رسول اللہ حسنین دنا تیڑا رتبہ نہ کوئی تولے تیڑ کی تعریف کرا رب بولے تیڑی کی تعریف کرا تیڑ منہ رب بولے پتہ آپ نوحانا یا رسول اللہ پتہ آپ نوحانا وہ مدین گل لانا ہوندہ کم لج پانا مدینو گل لانا ہوندہ کم لج پانا تو میرے ساتھ مل کے پڑھنا اچھیاں شانہ والا آیا اچھیاں شانہ والا اچھیاں شانہ والا آیا اچھیاں شانہ والا جے کسان لاج یارو جے کسانی ہو لاج یارو سب دے رکھوالا اچھیاں شانہ والا
شانہ والا آیا اونچی شانہ والا. اور ہم تو انسان ہیں، آقا کے غلام ہیں، لیکن شاعر نے کیا لکھا ہے کہ پتھراں تائیں کلمہ پڑھ دے مکھڑا تک سرکار دا. پتھراں تائیں کلمہ پڑھ دے مکھڑا تک سرکار دا. بچے اشار دے شافیوڑا اشار دے شافیوڑا سونا کملی والا اچھیاں شانہ والا اچھیاں شانہ والا آیا اچھیاں شانہ والا. جے کسان حالات یارو جے کسانی حالات یارو سب دے رکھوالا اچھیاں شانہ والا اچھیاں شانہ والا آیا اچھیاں شانہ والا. کہ چہرہ ودو ہاتھا چمکے گل سرا یاسین دا. چہرہ ودو ہاتھا چمکے گل سرا یاسین دا. نور مکھڑا لات مارے نور مکھڑا لات مارے موٹھ کمبل کالا اچھیاں شانہ والا اچھیاں شانہ والا آیا اچھیاں شانہ والا. دو شعر لجپال اہل بیت شان. دنیا تے سیدہ دے آباد رہن میں دنیا تے سیدہ دے آباد رہن میں. دنیا تے سیدہ دے آباد رہن میں دنیا تے سیدہ دے آباد رہن میں دنیا تے سیدہ دے آباد رہن میں. لجپال زمانے دے آلے نبی نے جیڑے لجپال زمانے دے آلے نبی نے جیڑے دنیا تے سیدہ دے آباد رہن ویڑے. آپ سارے سیدہ نو مننا لے آپ سارے میں غلام ہے مرید ہے. بڑا خوبصورت شعر. سید نے جگ دے افضل سید میرا رسول ہے. سید نے جگ دے افضل سید میرا رسول ہے. اعلان ہن علی دل اعداد ماں بطول لالا کیتے حق دے کربل دے وچ نہ کھیڑے. اے لالا کیتے حق دے کربل دے وچ نہ کھیڑے. دنیا تے سیدہ دے آباد رہن ویڑے ہے دنیا تے سیدہ دے
لج پال زمانے دے آلے نبی دے آخر صرف دو شیر لیے حضور میرے مرشد فرمائش دے بلندیاں دی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ دے حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ دے دو عالم پا چک دے حسنین دیا قدمات بلندیاں دی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ دے سین بطول دے دروازے پاک نبی رک جاندے ہل پاک نبی جتھے رک جاندے اتھے تو عالم جھک جاندے کہ سین بطول دے دروازے پاک نبی رک جاندے پاک نبی جتھے رک جاندے اتھے تو عالم جھک جاندے حسن حسین دی گل نہ کر آوے تو حسین دی ماں کے بلندیاں دی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ اللہ دے محبوب سجدے دے اندر ہے اور آقا امام حسین علیہ السلام آکے سوار ہو گئے اور سونے اللہ نے کی حکم ہویا کہ تو میرا محبوب سونے تیرے ناز چندہ پردارا سبحان ربی میں تیتھو پڑھویدہ کہ تو میرا محبوب سونے تیرے ناز چندہ پردارا سبحان ربی میں تیتھو پڑھویدہ عشق دا سجدہ طول چکر اج پتر حسین دے نات بلندیاں دی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ اللہ رب العالمین قرآن پاک نے فرمایا کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہ بے شک انہا پنجہ ہستیاں پانچ پاک نے میں پاک بنا کے بھیجیا اور ایسا پاکیزہ بنا کے بھیجیا پلیتی نہ دے نزدیک بھی نہیں آ سکتی اور ساڑھے مرشد پاک نے شعر لکھیا کہ انما یرید اللہ وچ قرآن علیندہ ہے آل نبی پاک مکیتا رب سونا فرمیدہ ہے کہ انما یرید اللہ وچ قرآن علیندہ ہے آل نبی پاک مکیتا رب سونا فرمیدہ ہے نال وسیلے بخشش آسی پاجتن پاک دنات بلندیاں دی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیدہ تو